بڑے پیار نال محبت رہا. اصحاب کی عظمت کا اقرار ضروری ہے. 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 آقا کے گھرانے پہ آقا کے گھرانے پہ اعتبار ضروری ہے. آقا کے گھرانے پہ اعتبار ضروری ہے. آقا کے گھرانے پہ اعتبار ضروری ہے. محبوب کی عزت پہ محبوب کی عزت پر جو سب کچھ وار گئے. محبوب کی عزت پر جو سب کچھ وار گئے. ان جان نثاروں کا ان جان نثاروں کا پرچار ضروری ہے. ان جان نثاروں کا شان صحابہ شان صحابہ شان صحابہ زندہ باد. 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 صحابہ کی عظمت کا اقرار ضروری ہے. آقا کے گھرانے پر اعتبار ضروری ہے. صدیق کی آقا سے صدیق کی آقا سے الفت جو اگر دیکھو. صدیق کی آقا سے الفت جو اگر دیکھو. صدیق کی جھولی میں سرکار ضروری ہے. صدیق کی جھولی میں سرکار ضروری ہے. آقا کے گھرانے پہ اعتبار ضروری ہے. خیبر سے بگانا ہے. ایسے شیر تھے اللہ نہ کرے اللہ نہ کرے تساں ٹھلے رہو گے چپ رہو گے بولو گے نہیں تے دائیں بائیں کھبے سجے کتے کونی نہ واج جے. اپنا آپ ہی دھیان نال سوئی شیر سن تو بعد شیر دا حق ادا کریا جے. جی میں پنجابی کے اندر شیر دا مول پایا جے. خیبر سے بگانا ہے کفار کی فوجوں کو. خیبر سے بگانا ہے کفار کی فوجوں کو. حسنین کے بابا کی حسنین کے بابا کی تلوار ضروری ہے. حسنین کے بابا کی تلوار ضروری ہے. شان صحابہ او شان صحابہ شان صحابہ زندہ باد. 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 صحابہ کی عظمت کا اقرار ضروری ہے. آقا کے گھرانے پہ اعتبار. تھکے تو نہیں آپ حضرات. اے نہ کہ ساڈا ذوق بندہ ہوئے تے تساں حضرات تھکاوٹ محسوس کر رہے ہو. تھکے تے نہیں. ہاتھ کھڑے کر کے دسنا جڑے میرے پر ہاتھ تھکے پے آ. اللہ خیر کرے یار. انہاں نے ایک کلام دا کیا مینوں اللہ جاندا ہے میرے ذہن وچ بالکل کوئی نہیں سی. پتہ نہیں کوئی شعر ذہن وچ ہے کہ نہیں. چلو کوشش کرنا وا. کڈا سونا کنا پیارا کنا میٹھا لگدا ہے نام علی دا.
او کنا سونا کنا پیارا کنا میٹھا لگدا ہے نام علی دا دنیا نو دس میں غلام علی دا دنیا نو دس میں غلام علی دا دنیا نو دس میں غلام علی دا منکر نو دس میں غلام علی دا کنا سونا کنا پیارا کنا میٹھا کنا سونا کنا پیارا لگدا ہے نام علی دا دنیا نو دس میں غلام علی دا توجہ توجہ منظر کشی دیکھنا محبت نال منظر مسجد نبوی دا ویکھ منظر صف وچ کیویں کھڑا ہویا ہے حیدر مسجد نبوی دا ویکھ منظر صف وچ کیویں کھڑا ہویا ہے حیدر صدیق دسدا امام علی ابو بکر ابو بکر ہاں کنا سونا کنا پیارا کنا میٹھا لگدا ہے نام علی دا مسجد نبوی دا ویکھ منظر صف وچ کیویں کھڑا ہویا ہے حیدر صدیق دسدا امام علی دا فاروق دسدا امام علی دا عثمان بنیا امام علی دا کنا سونا کنا پیارا کنا میٹھا لگدا ہے نام علی دا دشمن نو دس میں غلام علی دا اے بابا مینوں کہندا میں غلام علی دا مینوں کہندا میں غلام علی دا اے پہلوان کہندا میں غلام علی دا کنا سونا کنا پیارا کنا میٹھا لگدا اے نام اسے دل وچ خدا ہو سی محمد مصطفیٰ ہو سی اسے دل وچ خدا ہو سی محمد مصطفیٰ ہو سی اسے اگلی گل اسے دل وچ خدا ہو سی محمد مصطفیٰ ہو سی جڑے دل وچ محمد دے جڑے دل وچ محمد دے صحابہ دا حیا ہو سی اسے دل وچ خدا ہو سی محمد مصطفیٰ ہو سی تو جتنا زور لا چلیا تو جتنا شور پا چلیا تو جتنا زور لا چلیا تو کتنا شور پا چلیا کدی صدیق اکبر نا نبی کولوں جدا ہو سی کدی صدیق اکبر نا نبی کولوں جدا ہو سی اسے دل وچ خدا ہو سی محمد مصطفیٰ ہو سی جڑے دل وچ محمد دے جڑے دل وچ محمد دے صحابہ دا حیا ہو سی اسے دل وچ خدا ہو سی محمد مصطفیٰ ہو سی پیغام اگر آپ کا بس چلے تو کوئی لڑائی جھگڑا نہیں کوئی کسی کے ساتھ اونچا نہیں بولنا بڑے پیار سے محبت سے آرام سے بات سمجھانی ہے اللہ نے فضل فرمایا تو انشاءاللہ دماغ میں آ جائے گی وہ بات کیا ہے میرا پیغام پلے باندھ کے لے جانا بڑا کام دے گا نہ کر انکار یاراں دا نبی دے جان نثاراں دا نہ کر انکار یاراں دا نبی دے جان نثاراں دا انہاں دا کچھ نہیں جانا
قبر تیری تباہ ہو سی انہاں دا کچھ بھی نہیں جانا قبر تیری تباہ ہو سی انہاں دا کچھ بھی نہیں جانا قبر تیری تباہ ہو سی اسے دل وچ خدا ہو سی محمد مصطفیٰ ہو سی اسے دل وچ اگلی گل تھوڑی جی گاڑی ہے اس واسطے میرے خیال یہ اتنے ہی اینی کو سمجھ آ جائے تو بڑی گل ہے بس آخر میں ختم نبوت کے حوالے سے 2 شعر پڑھ کے وہ تھوڑا بیڑا تر جائے تسی اینی دیر دے بیٹھے ہو تو تسی ایک بار بھی نہیں مینوں دسیا بھی یار میرا پیارا دوست ہے بھائی راشد بڑی محبت والا بندہ بڑے پیار والا تو میں حال تواڈے سامنے دیکھو کنا کو پسینہ آ گیا تے سار نہ تواڈی مہربانی میں کوشش کرن دیا گرم ہوواں تے گرم کراں جسمانی روحانی ایمانی طور تے ہاں ایمانی طور تے تے اے کہندے نے پنکھا چلا دئیے تواڈی مہربانی تسی ٹھنڈا کرن دے چکراں جے سننا محبت نال ہاں آیا ہے کلال آیا ہے کلال سادیاں دے گر وکھن تے چلے اس سونے نبی علیہ السلام دی ولادت باسعادت ہوئی نا اماں حلیمہ لے کے اپنے گھر چلی گئیاں تے جی میں پھر تانوں پتہ بیبیاں دا مزاج ہوندا طبیعت ہوندی ہے آپس وچ گلاں باتاں ایک اماں وڈیری عمر دی ہاتھ چ لاٹھی پھڑی بابا جی تانوں تو بڑی چنگی طرح گل ذہن چ آئے گی کیونکہ بزرگ جنہاں دے ہاتھ چ لاٹھی ہے تو انہاں نوں بڑی چنگی طرح گل ذہن چ آئے گی سہارا لندے لندے ٹردی جا رہی ہے بیبی تے چل کے 1 2 3 4 5 6 7 8 دروازے کھڑکائے تے جدوں 8 10 دروازے کھڑکائے نا تے سارے گھراں چوں بیبیاں نے دروازے کھولے تے اماں خیر ہے کی گل ہے سویرے سویرے آ کے دروازے کھڑکاؤن لگ پئی ہیں کی گل ہے کی ہویا اماں کہندی بھੈਣਾਂ لڑدیاں کیوں پਈਆਂ جے میں تے تانوں ایک گل دسن آئی ہاں تے اماں نے جڑی گل دسی نا سنن تو بعد ذرا تسی دسیا جی کوئی تسی بھی سنی ہے اے بھੈਣਾਂ مینوں پتہ لگیا حلیمہ دے گھر اقبال آیا تے جے مزید اپنے دل نو ٹھنڈ تے سکون پہنچان چاہندے تو میں اگلی گل کراں تے پہنچے تے پھر مینوں دسیا جی کہ پہنچے اے حلیمہ دے گھر اقبال آیا تے سنیا آمنہ دا لال آیا اچھا تے نعرہ تکبیر اچھی میرے ویر نعرہ تکبیر تاجدار ختم نبوت شان صحابہ شان اہل بیت علماء اہل سنت دینی مدارس اسلام پاکستان افواج جناب ملک مبشر شائم صاحب جناب نوجوانوں کے دلوں کی دھڑکن جس کی آواز پوری دنیا میں گونج رہی ہے اور یوٹیوب چینل کیا اور پتہ نہیں کیا کر الگ بات ہے کہ اس کا اپنا کوئی چینل نہیں جناب حضرت مولانا ڈاکٹر حکیم قاسم گجر صاحب میں ملک صاحب اپنی حاضری مکمل کر چکیا سی اے میرے بڑے پیارے ویر بیٹھے نے اتنے ساجن شمیم صاحب نے بھائی جناب کا عامر صاحب نے بھائی راشد صاحب نے مولانا مفتی عبد الرحمان صاحب نے بس ایک کلام او دے 2 شعر ہاں ساریاں گلاں ختم ہو گئیاں ساریاں گلاں مک گئیاں اماں ہوں تو چاہنی کی ہیں اماں کہندی ذرا پیار دے نال سننا آیا ہے کلال سادیاں دی گر وکھن تے چلیے آؤ میرے نال سادیاں دی گر وکھن تے چلیے آؤ میرے اماں تو ویکھیا اماں کہندی بھੈਣਾਂ ویکھے تے میں بھی کوئی نہیں تے اماں پھر تو سانوں کیوں مجبور کرن ڈئی ہیں اسی شام نو چلے جاواں کل سویرے چلے جاواں تے تو تڑکے آ گئی ساڈے کول تے سانوں کدے لئی مجبور اماں کہندی بھੈਣਾਂ کی دساں ویکھیا تے کوئی نہیں سن بیٹھی اماں کی سنیا ذرا دس تے صحیح سندیاں پئیاں ہون ماواں بھੈਣਾں تو بھی ذرا توجہ نال سنن اماں نے گل دسی شاعر نے نقل کیتی بڑی محبت نال سنن والی ہاں آیا ہے کلال سادیاں دی گر وکھن تے چلیے آؤ میرے نال سادیاں دی گر وکھن تے چلیے سنیا ہسدا تے دن چڑھ جاندا ہے سنیا ہسدا تے دن چڑھ جاندا ہے انگلی ہلا کے تے چن نو ہلاندا
ایسا بکمال سادیاں دے گھر وکھن تے چلیے آؤ میرے نال سادیاں دے گھر وکھن تے چلیے اماں ہور کی سنی آئی تو تے سینے چ ٹھنڈ پا دیتی ذرا ہور تھوڑی جی گل دسنا اماں کہندی چلو ہن میرے کول بھی ٹائم کوئی نہیں بس ایک ہی ہور گل دسنی ہے ٹائم کوئی نہیں ہے گا تجھے پہلے میری گلاں سنیاں نہیں سی پئیاں تے ہون کہندیاں پئیاں جی ہور دس ذرا اگلی گل بھی سننا انشاءاللہ اگلی گل سن کے اتنی مٹھاس اتنی محبت انشاءاللہ پورے سال او دے مزے لندر ہوگے توجہ دینا سنیا ہے او دے اگے جگ جھک جاندا ہے سنیا ہے او دے اگے جگ جھک جاندا ہے توجہ سنیا ہے او دے اگے جگ جھک جاندا ہے جس ویلے رک دے زمانہ رک بھائی مبشر صاحب یار اجازت دو تے ایک گل آ گئی کیونکہ ادھر بڑی سونی سبحان اللہ دی چھل آ گئی مفتی صاحب معراج دی رات نبی علیہ الصلوۃ والسلام تشریف لے گئے نا واپس آن تک پوری کائنات دا نظام رک گیا سی جام ہو گیا تھم گیا تے آخری گل کرنے لگا رب ذوالجلال نے فرمایا کائنات جی رب ذوالجلال بھئی تو کی رک گئی ہیں چل دی کیوں نہیں کیوں جام ہو گئی ہیں تھم کیوں گئی ہیں تے کائنات نے بڑی ہی عاجزی دے نال بڑا ہی چک کے بڑے ہی ادب دے نال عرض کیتی سناواں اللہ جاندا میں جتھے سنائیے ان ایڈوانس سبحان اللہ منگی ہے پھر مجھے دی گل دساں انی ٹھلی آواز چ کوئی نہیں منگی کیتی عرض کائنات خدا اگے کیتی عرض کائنات خدا اگے میرا مان تے واپس کر چا جنوں آپ بنائی نبیاں دا سلطان تے واپس کر چا جنوں آپ بنائی نبیاں دا سلطان تے واپس کر چا تو حاکم سارے حاکم دا میرا شان تے واپس کر چا میں چل پوساں بس ایک واری میری جان تے واپس کر چا سنی آئے او دے اگے جگ جھک جاندا ہے جس ویلے رک دے زمانہ رک جاندا ہے انی سونی چال سادیاں دے گھر وکھن چلیے زندگی باقی ملاقات باقی وآخر دعوانا ان الحمدللہ